حضرت الحاج ابو داؤد محمد صادق صاحب رحمت اللہ علیہ حاجی صاحب کی بلا آپ بازار جاتے پے سن کہ ایک بی بی اب بے پردہ نویں نویں کو دو چار جماعتاں پڑھیاں تے کنجر پونا پڑھ کے تے پھر وہی کام تے ٹری پھرے دوپٹہ لا کے آپ نے سامنے اپنا اصحاب مبارک کے کیا تے کھڑے ہو کے فرمایا بی بی دوپٹہ سر تے لے یقین کرو پڑھیا